رسول اللہ وعلا علیکہ و صحابہ سیدی آوی اللہ بہر شکر گزار ہم برادرم حضرت علامہ قاری عبدالرحمن صاحب آپ کا حکم اور این پکیزہ محفل دے وچ حاضر شرف حاصل تھیندا پہ تھوڑے سامنے بڑا خوبصورت کتاب مرشد کریم کرندے بیان اللہ پاک آپ کی عمر علم عملت مزید اللہ پاک استان عظمتان برکنا عطا فرماوے آپ کے قدم چم کے میں حاضر ہونا چاہنا اور میرے مسلک دا مان اور میرے مسلک دا فخر خطیب علیہ سنت حضرت علامہ حضور قبلہ مفتی اقبال سعیدی صاحب موجود آپ دے قدم چم کے میں مختصر حاضری پیش کرتا انشاءاللہ اپنے بعد استاد صاحب دا خطاب سن رہے ہیں تمامی دوست بلند آواز میں سرکار دی پاک بارگاہ دے وچ ہدیہ درود و سلام دا نظرانہ اصال ثواب دی محفل خاموش تھی کہ نہ بہت ذرا بلند آواز میں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ چلو جیدہ تعلق درود آلینا وہ ذرا بلند آواز صلی اللہ علیہ یا وسلم علیکہ یا حبیب اللہ آقا کریم دی پکیزہ بارگاہ دے وچ چند شیر پڑھنا چاہنا ذرا ہی میں سجا جا گیا کہ نا ذرا سبحان اللہ میں رواں تیری ہر دم نے ملیاں یا رسول اللہ میں رواں تیری ہر دم نے ملیاں یا رسول اللہ میں رواں رسول اللہ کدیتے کہتے جاؤ تسلیاں یا رسول اللہ کدیتے کہتے جاؤ تسلیاں یا کوشش کرنا سیدھا سیدھا کلام پڑھنا آقا دی پکیزہ بارگاہ دے وچ شعر پیش کرنا بیاں جنا گلیاں دی مٹی میں قدم چومے تیرے آقا اساں کعبہ سمجھ لیاں او گلیاں یا رسول اللہ اساں کعبہ سمجھ لیاں او گلیاں یا رسول اللہ عاشق رسول آقا دی پکیزہ بارگاہ دے وچ التجا عرضی پیش کیا کرنا بے ہنجوہ دی سیائی لے کے کاغذ لے کے تردان دا
رسول اللہ مدینے والے چٹھیاں تیرے ولے نکھلیاں یا رسول اللہ میں کئی چٹھیاں تیرے ولے نکھلیاں یا رسول اللہ۔ اور میں کو جڑا ٹائم دا حکم تھے کوشش کرے سکے ہوں لیکن 2 منٹ پہلے میں بیٹھ سونا کدی دے حال پوچھ دے میں حافظ چین کمیدہ تیرے چرچ کھڑیاں پیت چلیاں یا سخاواں مولا حسن دیاں وکھنے یار عطاواں مولا حسن دیاں ہن پتہ لگن گیا سی کتنا بڑے اچیاں ڈھیر سخاواں مولا حسن دیاں وکھنے یار عطاواں مولا حسن دیاں زلفاں چہرہ سینہ باغ محمد دے زلفاں چہرہ سینہ باغ محمد دے نانے باغ عطاواں مولا حسن دیاں نانے باغ عطاواں مولا حسن دیاں وکھنے یار عطاواں مولا حسن دیاں حاضر داخل شہر میری حاضری مکمل جے چاندے ہو اے امن ہوئے بچ دنیا دے جے چاندے ہو امن ہوئے بچ دنیا دے من لو پھر سلاواں مولا حسن دیاں من لو پھر سلاواں مولا حسن دیاں وکھنے یار عطاواں مولا حسن دیاں اچھیاں ڈھیر سخاواں مولا حسن دیاں وکھنے یار عطاواں مولا حسن دیاں سکھ دی نیندر پھر حسین نو آجا سی سکھ دی نیندر پھر حسین نو آجا سی تکیہ بن وچ باواں مولا حسن دیاں وکھنے یار انتظار دیکھ رہے ختم تھے اور ماشاءاللہ ساری جماعت اہل سنت دے ممتاز عالم دین اور پیو جناب مفتی اقبال احمد صاحب سعیدی تساں ماشاءاللہ میں ہی شیر دے نال کو دعوت رساں کہ ہر عابد بعد عبادت دے الحمد درود دعا مانگ دے اونچی بولو سبحان اللہ ہر عابد بعد عبادت دے الحمد درود دعا مانگ دے ہر کوئی مانگ دے اللہ سائیں کلوں کوئی کیا مانگ دے کوئی کیا مانگ دے کوئی رزق مانگ دے رزاق کنوں کوئی بن بیمار شفا مانگ دے پر بندیا تو مانگ ہوں در تو جائیں دردی خیر خدا مانگ دے تساں نعرہ لے سو نعرہ تکبیر نہیں توڑی آواز ماشاءاللہ باولک ملتانی داتا علی حجویری موین الدین حجویری پیر مہر علی شاہ اور گھوم دی ہوئی حضور پاک روزے جو لے کے سن دے بیٹھے چھکے والا سبحان اللہ اور نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جناب
علامہ مفتی اقبال احمد صاحب سعید